پخیر آغلی مانسیرا پختو اکیڈمی تا زمون نوے ویڈیو قتل دا پارا زمون یوٹیوب چینل لا سبسکرائب کے بسم اللہ الرحمن الرحیم مینوالو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ زو محمد محسن یو نوے ویڈیو لیکچر سرا حضریم ننے ویڈیو کی مونگا دا پختو سکریننگ ٹیکس پا حق لا خبری کو چی دا پختو کمچی ام سی کیوز ٹائپ ٹیسٹو نکی گی پا لیکچر شیپ یا گیر ٹیسٹ ایم فیل پی ای ٹی لیول بانے یا دا سینور امتحانو نکم چی بھی اگر کم جو ایم سی کیوز ٹائپ کوسچن بھی اگر بانے خبری کی گی رازہ اخبر سوالو نو بغاڑا زو نمبر کوسچن دے دا امبیلے جنگ پا کم کال کے دا فرنگیانو او پختنو ترمنز شوی ہو اپشن اے 1860 اپشن بی 1863 آپشن سی 1865 آپشن ڈی 1860 دغه سلور آپشن کې آپشن بی درست جواب دی 1863 کې دامبیلې جنگ د پښتنو او فرنګیانو په خلاف شوی و کوشچن فخر افغان د چا نظمونو مجموعه ده آپشن اے شمس القمر اندیش آپشن بی باچا خان آپشن سی ولی محمد طوفان آپشن ڈی عبدالقادر خان خټک دغه سلور اپشنو کې اپشن اے درست جواب دی فخر افغان شمس القمر اندیش نظمونو مجموعه ده نیکسٹ کوشچن دا زنجیرونو شاعر چاته ویل کیږي اپشن اے خوشحال خان اپشن بی علی خان اپشن سی اشرف خان ہجری اپشن ڈی سمندر خان سمندر دغه سلور اپشنو کې اپشن سی درست جواب دی یعنی اپشن زنجیرون شاعر اشرف خان ہجری تا ویل کیږي نیکسٹ کوشچن دا خدای خدمتگار په نوم ڈرامہ چا لیکلی ده آپشن اے عبدالاکبر خان اکبر آپشن بی عبدالخالق خلیق آپشن سی باچا خان آپشن ڈی سمندر خان سمندر دغه سلور آپشن کوئی آپشن اے درست جواب دے یعنی خدای خدمتگار ڈرامہ عبدالاکبر خان اکبر لیکلی ده نیکسٹ کوشچن دا پختو تذکرو تذکرہ مؤلف سوک دے آپشن اے ظلمی حیواد مل آپشن بی سلمان محکو آپشن سی حبیب اللہ رفیق آپشن ڈی سنوبر حسین دغه سلور آپشن کی آپشن سی درست جواب دے حبیب اللہ رفیق دا پختو تذکرو تذکرہ مؤلف دے آپشن سی درست جواب دے نیکسٹ کوشچن دا بال جبریل مترجم سوک دے آپشن اے حمزہ بابا آپشن بی قاضی عبدالحلیم اثر آپشن سی خاطر غزنوی آپشن ڈی تقویم حق کا کخیر دغه سلور آپشن کې آپشن بی درست جواب دے قاضی عبدالحلیم اثر دبال جبرین مترجم دے نیکسٹ کوشچن احمد شاہ عبدالی مزار دیش کے دے آپشن اے کندھار آپشن بی ملتان آپشن ڈی جلال آباد آپشن ڈی چارسدا دغه سلور آپشنو کې آپشن اے درست جواب دے کندھار یعنی احمد شاہ عبدالی مزار کندھار کے دے نیکسٹ کوشچن پاکستان خوانے گپ شپ باندھے دا پختو مقدمہ چاری کلے دا آپشن اے امیش خلیل آپشن بی کلندر مومن آپشن سی دوست محمد کامل آپشن ڈی تقویم حق کاہیل دغه سلور آپشنو کې آپشن بی درست جواب دے کلندر مومن یعنی قصہ خوانے گپ شپ بانے مقدمہ پختو کی کلندر مومن لکھلے دا نیکسٹ کوشچن دا کلا وگما چا نثری مضامین و مجموعہ دا آپشن اے صدیق اللہ رختین آپشن بی ہمیش خلیل آپشن سی عبدالحی حبیبی آپشن ڈی ظلمی حواد مل دغا سلور آپشن کی آپشن اے درست جواب دے صدیق اللہ رختین چند کتاب سید بادشاہ کا قافلہ چا لکھ دے آپشن اے ہمایون ہما آپشن بی راشن خان آپشن سی ڈاکٹر زبیر حسرت آپشن ڈی عباس شاہ پوری دغه سلور آپشن کې آپشن ڈی درست جواب دے عباس شاہ پوری نیکسٹ کوشچن پسوات نامہ کے تقریباً ڈے شیرون دی آپشن اے 250 آپشن بی 300 آپشن سی 350 آپشن ڈی 400 پدغه سلور آپشن کې آپشن ڈی درست جواب دے سلور سوا شیرونه پسوات نامه کې دي
نیکسٹ کوشچن دا میرویس خان پلار نوم سو آپشن اے نادر شاہ آپشن بی شاہ عالم خان خلجی آپشن سی غازی امان اللہ آپشن ڈی محمود خان دغا سالور آپشن کے آپشن بی درست جواب دے شاہ عالم خان خلجی دا میرویس پلار نوم دے نیکسٹ کوشچن دا اسلام قبول نہ پاس گرگین اخبل نوم سے کی خوے دے واو آپشن اے شاہ نواز خان آپشن بی نادر شاہ آپشن سی محمود خان آپشن ڈی شاہ حسین دغا سالور آپشنوں کے آپشن اے درست جواب دے شاہ نواز خان یعنی اسلام قبول و نواز گرگین خان اخبل نم شاہ نواز کے خیر دے نیکسٹ کوشچن اخوند دروینزا بابا کم زید دے گے دلے وہ آپشن اے پیخور آپشن بی آزار خانے آپشن سی ننگرہار قابل آپشن ڈی سوات دغا سلور آپشن کی آپشن سی درست جواب دے یعنی اخوند دروینزا بابا ننگرہار قابل کے زید گے دلے وہ نیکسٹ کوشچن دا انسانیت نمونہ چا ناول لے آپشن اے میر احمد سرحدی آپشن بی حبیب اللہ آپشن سی اسلم آپشن ڈی ممن ہمایون ہما دغا سلور آپشن کی آپشن اے درست جواب دے یعنی انسانیت نمونہ میر احمد سرحدی ناول لے نیکسٹ کوشچن پر ڈرامہ تہذیب جدید اور تعلیم جدید کے یتیم کردار چا ادا کرے رے آپشن اے عبدالاکبر خان اکبر آپشن بی عبدالولی خان آپشن سی عبدالخالق خلیق آپشن ڈی عبدالغنی خان دغا سالور آپشن کی آپشن بی درست جواب دے نیکسٹ کوشچن دا بخت بابا احمد نقم اجری کا روزی آپشن اے 255 ہجری آپشن بی 252 ہجری آپشن سی 253 ہجری آپشن ڈی 254 ہجری دغا سالور آپشن کی آپشن سی درست جواب دے یعنی 253 ہجری بابا احمد نہ ہجری کال کم جو رہو جی آگا 253 دے نیکسٹ کوشچن دا اشرف خان ہجری پیدا وقت کال دے آپشن اے 254 ہجری آپشن بی 244 ہجری آپشن سی 245 ہجری آپشن ڈی 242 ہجری دغا سلور آپشن کی آپشن بی درست جواب دے 244 ہجری کوشچن دا خیبر جنگ کم کال کے شوے ہوا آپشن اے 1668 عیسوی آپشن بی 1670 عیسوی آپشن سی 1672 عیسوی آپشن ڈی 1674 عیسوی دغا سلور آپشن کی آپشن سی درست جواب دے 1672 عیسوی کی دا خیبر جنگ شوے ہو نیکسٹ کوشچن رحمان بابا خواجہ حافظ پیروکار دچا کتاب دے آپشن اے میر عبدالصمد خان آپشن بی حنیف خلیل آپشن سی محمد زبیر حضرت آپشن ڈی جمیل یوسفزے دغا سلور آپشنوں کی آپشن ڈی درست جواب دے جمیل یوسفزے نیکسٹ منوا کتا سلا زمنگ ویڈیو خواہش بھی نو زمنگ چینل لا سبسکرائب کے اور ویڈیو شیئر کے چین کتن کو لا ہم فائدہ اوشی دغا الفاظ ہونا تسمات اجازت واقع والسلام.